سالیے، میں جے لے کے آؤنا تے نہا کے وی آؤنا واں۔ اوئے۔ ہاں۔ کیہڑا تاں بھولا لے۔ ویکھ میری گل۔ کتھوں آئی توں؟ تیرا 8 وجے the time آ، 10 وجے آؤن دی۔ صاحب کہندے آ کہ 8 وجے آؤنا توں۔ اوئے، لیٹ کیوں آئی؟ صاحب جی نے مینوں بھیجیا سی ماڈلنگ تے، ایسی ماڈلنگ کر کے صاحب جی دا روشن نام کر کے آئی آں۔ تینوں پتہ اے، وڈا ایوارڈ ملیا اے۔ وڈا ایوارڈ لے کے آئی؟ ہاں۔ تینوں فیر پچھلے نے دتا وا۔ بانہہ جڈا ایوارڈ لیا جاندا واقعی؟ I love you, love you sir, مہربانی۔ کہن دا مطلب بانہہ جڈا ایوارڈ لیا۔ بہت وڈا ایوارڈ لیا، تینوں پتہ اس گل دا؟ ویسے وڈا ایوارڈ لے لئیے نا، بعد چ چھوٹے ایوارڈ لینے سوکھے ہو جاندے آ۔ اچا کر رہیا۔ ایہہ فیصل آباد آ، ایتھے کوئی بٹ آ، جٹ آ، ارائیں آ، کوئی ملک آ، شیخ آ، کوئی کچھ وی، طبیعت دا مراسی آ۔ جگت وڈھدے پئی آ، اللہ دی قسم اے، ہسدیاں ہسدیاں جگت کر جاندے آ۔ ہاں، ایتھے اوہ رواج مک گیا وی صرف مراسی جگتاں کردے آ۔ اچھا۔ فیصل آباد تے اللہ دی رحمت، یا کپڑا بندا یا جگت بندی آ، یا تیرے ورگی کڑی دی جان تے بندی آ۔ اوئے، نا۔ پینٹ پائی، پینٹ؟ ہاں، پینٹ۔ پینٹاں پاؤنیاں ایہناں نوں سوکھیاں بھائی۔ آہ لت پائی، آہ لت پائی، زپ آرام نال بند، اگے گرمالا پھریا۔ اسیں پینٹ پائیے کہ اوہ ڈیزائن ای علیحدہ ہو جاندا اے۔ اللہ معافی دے، جدوں اسیں پینٹ پائیے نا، زپ بند کریے، اوہ تہاڈی بھین نوں۔ ایہہ کی اے؟ انگوٹھا آ گیا سی۔ انگوٹھا وچ۔ اوہ کہندا زپ پچھے لوا لا، ایہہ تاں ای پچھے کوئی نئیں پیندا، زپ پچھے لواؤندا۔ آہو۔ دیکھ میری گل سن، صاحب جی نے بھیجیا سی مینوں ماڈلنگ تے، میں ایسی ماڈلنگ کر کے صاحب جی دا نام روشن کر کے آئی، پتہ ای؟ تیری بھین نوں، پینٹ نہ ای پایا کر سالیے۔ کیوں؟ ایداں لگدا 3 کلو والے شاپر چ 5 کلو آٹا تن کے پایا۔ آٹا مٹھیائی والے والا حساب آ بھاجی، ویچ سکدے آں، لے نئیں سکدے۔ کڈے لمے وال نیں تیرے۔ ہاں، نظر نئیں آ رہے؟ سارے ای ایڈے آ۔ سارے مطلب؟ اگے کٹنے چاہیدے۔ ہاں، اگوں۔ آ فیر اگے اوہ لامھا نئیں دیندے۔ کی مطلب تیرا اگوں کٹے نیں؟ نئیں تے اگلے اگیوں کہندے آ، ویڈیو نوں یار اج تے پیسے ضائع ای ہوئے۔ کتھے ماڈلنگ کر کے آئی؟ کنے پیسے لے کے آئی؟ اوہو، پیسے نئیں لے کے، پیسے صاحب جی نے اکاؤنٹ چ آنے نیں، تینوں پتہ اے؟ توں پیسے لے کے نئیں آئی؟ نئیں، اوہنے کہیا سی صاحب جی دے اکاؤنٹ چ بھیجاں گے۔ فیر تینوں کوئی فیصل آباد والا ای ٹکر گیا وا۔ اوہ ای ایداں کردے آ۔ کی کردے نیں؟ آہو۔ پاگلے، تینوں پتہ صاحب ہوراں نے کہیا سی 8 وجے آؤنا وا، توں 10 وجے آؤنی آ، تنخواہ لین والی توں اگے پچھے ہونی۔ توں کی کم کرنا ایتھے؟ ویہلا کھانا بہہ کے، ککھ نئیں کردا۔ ہاں۔ اوئے، صفائیاں ساریاں میں کردا واں۔ صفائیاں کون کردا؟ توں کرنا؟ اجے جمعے والے دن کیتی آ۔ آ جا، تینوں چیک کراواں۔ اندر ویکھ۔ اندر ویکھ لیا، سارا ویکھ لیا، جیہڑی توں صفائی کیتی اے۔ توں کی کیتا؟ سارے کم میں کرنی صاحب جی دے، ہاں۔ توں صفائی کیتی آ؟ ہاں، میں کیتی اے۔ سلوٹ مارن دا مقصد ایہہ ہوندا کہ بے ٹائمی بھین نئیں دینی۔ پتی لگی تے نئیں، ایہہ تے گل کر لیندے۔ چلو اگے۔ دیکھو، میری گل سنو صاحب جی۔ گل ایہہ آ کہ اج ٹکٹاں ایدھر دیاں لینیاں چاہیدیاں۔ سارا کم سکھ گیا ایمان نال ایہہ۔ ساڈا تاں ناں ای بدنام آ ہن۔ اللہ دی قسم اے، مکمل کنجر ہوئے۔ کنجر کیہڑا کوئی 16 پڑھ کے بھرتی ہوندا؟ ہاں۔ آہ بندہ جاں چپ کرا دیو جاں ایہنوں ایتھے بھیج دیو۔ آ ایتھے آ کے ساتھ دیوے ساڈا۔ ایویں۔ نظم نظم کے سانوں لگن ڈیا اے۔ اج توں ایم پی لگن ڈیا یار۔ میں کہندا پرھا، کیہڑی گل؟ خیر ہووے، خیر شہزادے دی۔ تینوں منروا دا مستی سمجھدے آ۔ تینوں پرویز الٰہی سمجھدے آ۔ او تیری کی اے، تیرے تھلے چبا آیا اے۔ او کی اے؟ ایہنے لے لئے کوئی پیسے کول لے لئے۔ تیری کلے دی بے ٹائمی بھین نکلی اے۔ سارے توں پہلے بھیجدی۔ ایہہ لے۔ اللہ دی قسم اے، ایہناں دا بس نہیں تے۔ او تینوں اینیاں گلاں یار، دو بھیناں بھا ڈرامہ لوا لا۔ اوہنے وی تے لوایا ای آ۔ ایہہ بندے پتہ بیٹھکاں چوں کڈھ کڈھ لئی آؤندے آ۔ تیری بڈھی نے جدوں چھڈنے، اودوں ای آؤنے آ۔ اوئے اوہنوں رکھیا تے بھین دا چھلا پھسیا اے۔ صاحب جی، ایہنوں 8 وجے the time دتا، 10 وجے آئی۔ کتھے گئی سی توں؟ صاحب جی، جتھے بھیجیا سی، ماڈلنگ تے گئی سی صاحب جی۔ ماڈلنگ تے گئی سی، پیسے کنے لے کے آئی آ؟ پیسے تہاڈے اکاؤنٹ چ، بینک اکاؤنٹ چ آن گے نا۔ یار، بینک اکاؤنٹ چ کداں بھیج دے؟ میں تینوں نمبر ای نہیں دتا۔ بینک اکاؤنٹ چ کداں آ جان گے پیسے؟ صاحب جی، اوہناں نے کہیا سی اسیں بھیج دیاں گے۔ ایہہ توں نا کوئی ہور ای رانجھا راضی کروا آئی آ۔ ہیں؟ صاحب جی۔ ہن کی گل آ، ایتھے سڑی آ، ہن ایدھر ہو جا۔ صاحب جی، ساری ماڈلنگ میں کر کے آئی آں۔ اللہ دی قسم، کئی وچوں ایہہ سوچدے آ، کاش یار اسیں کنجر ہوندے، مانا اوتھے ہونا۔ وچوں نا، وچوں کئیاں دے دل ایہہ ہوندے آ، بڑی موج آ ایہناں دی۔ کنجر کوئی سوکھا بندا، تالو تک وال اڈدے آ۔ صاحب جی۔ اک منٹ، پتہ کی گل آ؟ ایہہ ثریا دا منڈا آ، میں تاں تیری برداشت کردا، میں اوہدی بڑی عزت کردا۔ تیری بھین وا، توں کرنی نہیں۔ اوئے 100 سورما ماریے تے اک جگو بندا اے۔ اوئے 100 سور ماریے تے اک شگو بندا اے۔ شگو، شگو، اوئے شگو۔ اوئے شگو، شگو، اوئے شگو۔ شگو بادشاہ۔ پلیز، تہاڈی مہربانی اے۔ شگو بادشاہ۔ اک منٹ یار، شکر کر لیا اے۔ اللہ دی قسم، ڈرامہ تہاڈے ویکھن والا، بڑا اچھا ڈرامہ۔ اسیں چاہندے ساڈے لئی قابل عزت، تسیں پیسے خرچے آ، تہاڈے پلے کجھ پوے، تسیں کہو کہ یار کوئی پیسے ضائع نہیں گئے، ایہہ تہاڈی محبت واسطے اسیں کر رہے آں۔ لیکن لہٰذا ڈرامہ ویکھو، تہانوں مزہ آئے گا انشاءاللہ۔ اوئے! ہاں جی پہلوان۔ اوئے کتھے نیں بندے اوئے؟ جج صاحب، اوہ رکشہ کھلوتا بندہ ای آ۔ اوئے مٹیارے۔ ہاں جی۔ اوئے شگو، شگو، اوئے شگو۔ اوئے مٹیارے۔ ہاں جی۔ اوئے بندہ ٹائم کڈھ کے تے تینوں چپیڑاں مارے۔ ہاں۔ اوئے شگو، اوئے شگو نوں جگ جاندا اے۔ تے مینوں لگدا شاید تہانوں شگو دا کسے نے تعارف نہیں کرایا۔ اوئے شگو، اوئے شگو، اوئے شگو۔ میں تیری بھین کڈھ رہی۔ شگو دی سارے بکواس کردا اے۔ اوئے شگو! آ تار ہل گئی، تیریاں بھیناں نچن توں بہہ جانگیاں۔ اوئے شاید توں شگو نوں جاندا نہیں۔ اوئے شگو جس دھرتی تے پیر رکھے، اوئے اوتھے بھوچال آ جاندا اے۔ آہ تے شگو گناہگار ای اینا اے۔ اوئے شگو جس بازار چوں لنگھ جائے، اوئے اوتھے سناٹے پے جاندے نیں۔ ارے آ شگو۔ او تہاڈی کھوتی گیا شگو۔ دوستو، ایہدی بھین دا آپریشن ہویا سی، آہ پتھری نکلی۔ ایہہ پتھری پچھے پیر تھلے لا لیا کر، چڑھائی توں پچھے نہیں آؤگا۔ پہلاں گل ہو گئی جیہڑی ہو گئی بیٹا۔ اوئے 100 سورما ماریے، اک جگو بندا اے۔ ہاں، کی گل آ؟ چل۔ گل تے کرن دیو بھلوان جی۔ کرو۔ او 100 سورما ماریے تے اک جگو بندا اے۔ او 100 سور ماریے تے اک شگو بندا اے۔ او شگو، شگو، او شگو۔ صحیح آ۔ صحیح آ۔ شگو، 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 صحیح آ۔ او شاید تینوں ساڈا تعارف نہیں۔ ساڈے شگو نوں نہیں، اک منٹ یار، نہیں بھاجی۔ توں شاید سانوں جاندا ہی نہیں۔ نہیں بھاجی۔ او شگو ہنے چار بندے موت دی سولی چڑھا کے آیا اے۔ کنے بندے؟ چار بندے۔ توں مارے آ؟ او شگو ہنے موت دی نیند سوا کے آیا چار بندے۔ ہاں؟ شگو، چاہ بناواں تیرے لئی؟ ہاں، صاحب جی۔ ہاں، توں میرا بھرا ایں، انج نہ کر۔ چاہ بنا لیا، چاہ۔ او شریکاں دے چار بندے مارے نیں تے اج جشن منان دا موڈ ہو گیا اے۔ او مینوں تن بندے ڈھول والے چاہیدے نیں۔ تے بندے ہی رینٹ تے دیندے آ جی ایتھے۔ تے بندے ہی لین آیا میں وی۔ ایہناں نے اپنی بڈھی نوں وی اک حبشی رینٹ تے دتا وا۔ ہاں، ہن تاں ثریا لے گئی حبشی۔ ثریا ہن اج کل اوہدے سامنے اے نا۔ او بندے چاہیدے نیں مینوں۔ ایہنے چار بندے مارے آ، حرام دیا، پنجواں مارنا۔ انجی اے جیویں ادھی شلوار تھلے کرتی اے۔ او چھیتی کرو اوئے، پنج گولیاں مار کے تے چھ موریاں کر دیاں گا۔ موریاں پنج، موری تے گولیاں چھ۔ ایہہ کی کرن دے؟ او پنج گولیاں ماراں گا تے چھیویں موری ایہدی اپنی ہوئے گی۔ تے تسی اوسے موری چ پنج گولیاں ماردے او۔ اوئے بکواس بند کر اوئے، تے گولی کھان لئی تیار ہو جا۔ تیار ہاں، کپڑے سینے تے آں میں۔ مینوں لگدا توں موت دی نیند سوویں ہی سوویں، توں گولی کھاویں ہی کھاویں۔ ہیں؟ او تیاری کر اپنی۔ جا یار، نیانے نوں کپڑے سیں، سارے بچے نویں کپڑے سوا، تیاری کریے، گولی کھانی آپاں۔ ایڈی ساری گولی آ۔ جدوں گولی کھانی آ تے بچے اللہ نویں دے دوں گا۔ اوئے چھیتی کرو اوئے، تے اپنی بکواس بند کرو تے تیاری کرو۔ منجے وی باہر کڈھ لا، تیاری کرو بندہ۔ تیاری فل کرنی آ جی؟ فل تیاری۔ تہاڈی بھین وی کڈھ لواں؟ اوہ تاں ثریا لے آیا، اوہنے ڈیکھ لائی۔ پہلوان، بندے ڈھول والے چاہیدے آ؟ ڈھول والے بندے چاہیدے نیں۔ اوئے، اوئے میرے بارے دس اوئے ایہنوں۔ میں تے پانی پایا، میں تیری بھین کڈھ لینی۔ اوئے، پانی والا تھلے ای۔ جا ڈھولا اے۔ او دس اوئے ایہنوں میرے بارے۔ آ پہلوان شہزادہ چیتا ببر شیر پر کتا۔ اسیں لواں گے 5 لکھ روپیہ شگو۔ 5 لکھ روپیہ لواں گے اسیں۔ تن بندے ہون گے۔ اوئے پیسے تیری مرضی دے تے کم میری مرضی دا ہونا چاہیدا۔ کم تیری مرضی دا ہوئے گا شگو۔ پر 2 لکھ روپیہ۔ تے بندے کتھے لے کے جانے تسی؟ او بندے لے کے جانے نیں، اج شریکاں دے بندے مارے نیں تے اوتھے ڈھول وجانا اے۔ اوہناں دے بوہے اگے۔ بوہے اگے۔ آ پیسے کنے آ؟ 2 لکھ روپیہ۔ آ جیہڑا۔ آ ایداں کرو نا، آ 2 لکھ رکھ لو، 2 لکھ رکھ لو تسی۔ اصل مینوں 50 روپے دے دیو۔ 50 نہ دیو، ایہنے تہانوں جھال تے لاہ ہونا جی۔ اوئے! ہاں جی۔ بکواس بند کر تے پھڑ پیسے۔ پھڑ لا بئی۔ اوئے بندے ہائر کر اوئے۔ او بندے مرواؤنے آ ایہنے اوتھے شریکاں دے بوہے اگے اوتھے۔ یار، ساڈے سالے لگدے آ، مرن اوہ۔ پہلوان، اوتھے گولی تے نہیں چلے گی؟ اوئے، ایہدی کوئی ذمہ داری نہیں۔ اگے تن بندیاں دیاں لتاں کٹیاں گئیاں، دو دیاں اکھاں نکل گئیاں۔ آؤنا ایہناں نے وی سلام۔ رانے نے جو کہتا، کہتا۔ ہائے، میرا دل کر رہیا میں تھلے اتر جاواں۔ اتر کے نا میں سب توں پہلے صوفی نوں جپھی پاواں۔ ہاں، صوفی نام ہے اعتماد کا۔ کسے وی گھٹ، جھگ وی بہتی۔ او جیوے والا شیر۔ ایہہ بزرگاں دے متعلق کی خیال آ؟ اوئے میری جان، ہالے ہے۔ لے ہالے ہے۔ جان۔ جدوں پچھلی واری آئی سی، اودوں وی ہلکے ہلکے بیمار ہی سی۔ نہیں، نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں، اوہدی بیماری میں دور کر کے جاواں گی۔ نہیں، نہیں، کوئی نہیں، جاندی بہار دے نظارے، کوئی گل نہیں۔ کفن توں پا کے پھرن دے نا۔ ایہہ کی؟ ہیلو، اوہنوں کجھ نہیں کہنا۔ نہیں، نہیں، اوہنوں کدوں میں کہنا اے؟ میرا پرانا خاوند اے۔ بس فیر دونیں بندے لبھو، اک اپنے لئی، اک اوہدے لئی۔ ایہہ کنا کو پرانا خاوند آ؟ ہن تے 2022 آ گیا، نویں سٹائل چل پئے آ۔ کوئی گل نہیں، اوہ پرانا سٹائل دا کاریگر اے۔ Very good, brother. چنگے بندے کول ہتھ سدھے کیتے توں۔ ہتھ تھلے کرو، ہتھ کرو۔ جان، اپنی زبان دکھاؤ۔ یعنی کہن دا مقصد ہے کہ تسیں گل تے پکے او، اپنی زبان تے پکے او، ایہہ کہنا چاہندی اے تہانوں۔ ہاں، ہور بے زبان تے زبان نہیں لوانی۔ میں نا بہت سخت بیمار آں۔ تسیں؟ تہانوں نا، تسیں بیمار۔ تسیں بہت سخت بیمار ہوندے او تے ایداں ای تیار ہوندے او؟ نہیں۔ تہاڈی تے بیماری دا مزہ آ۔ بیماری تھوڑی جیہی اے زیادہ۔ غریبی وی کسے کول وی نہ ہوئے تے بیماری وی کسے کول نہ ہوئے۔ اللہ دے۔ آ جاؤ، آ جاؤ۔ تہاڈی بیماری ہوندی۔ آہ گلاں ہوندیاں نیں ودھ پیسے لین والیاں۔ بیماری وی نہ ہووے تے غریبی۔ تیری جان دی قسم، میں تینوں صحیح کہنی آں راشد۔ شیزا۔ بیمار وی کوئی نہ ہووے۔ شیزا، ہن جیہڑے جدوں توں پہلے آؤندی ہوندی سی نا، اودوں رول ہور ہوندے سی، ہن سدھی ہتھ گھڑی لاؤن لگ گئے آ۔ چینج ہوئے پئے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ ایہہ ڈاکٹر نوں ڈاکٹر نہیں۔ پہلے میں سیٹ کر۔ اوئے ہوئے ہوئے۔ ڈاکٹر صاحب، ایتھے گانا گاؤ، یہ تو وہی جگہ ہے، نکلے تھے ہم جہاں سے۔ کی ہویا؟ ڈاکٹر۔ جی، ادھر پلیز آئیں، ڈاکٹر کو بالکل ریلیکس ہو کے بتائیں کہ ڈاکٹر کو ڈاکٹر ایہہ ذہن چ رکھنا، توں فیصل آباد آئی۔ اچھا جی، فیصل آباد واسطے جان وی قربان، ایڈی ٹینشناں دے وچ میں فیصل آباد آ گئی آں۔ ہن جیہڑی ایہناں فیصل آباد والی ٹینشن آ نا، اوہ وی ہن حل کر کے جانی اے۔ ایہناں نوں اپنا موبائل نمبر دے کے جانا۔ فیصل آباد والیاں نے تینوں کدی نقصان پہنچایا؟ بہت پیار کیتا۔ اینی کو جگہ توں 5 مرلے جگہ بنائی توں ایتھے۔ اوہدی بڈھی دی جگہ 5 مرلے ہو گئی، رہندی فیر کرائے تے آ۔ بیٹھو۔ جیو فلک شیخ۔ او ویری گڈ۔ ایہنوں کی دسیا، بواسیر دے ڈاکٹر اے؟ ڈاکٹر صاحب، تسیں ایداں کرو، ایہدی بواسیر دے نال اپنی بواسیر لا دیو۔ ڈاکٹر صاحب، میں بہت سخت بیمار آں۔ تسیں بیمار ہوندے ای سخت دی وجہ توں جی۔ جدوں دی میں دبئی چوں آئی آں نا۔ جیو فلک شیخ۔ کی گل کی آ؟ جدوں دی میں دبئی چوں آئی آں نا، اودوں دی بواسیر ہوئی۔ او نہیں یار، بواسیر ہوئی، میں کیہڑا پچھوں کم کراندی رہی آں۔ اوئے آپ ای اوہ کہندی اے بھئی میں کیہڑا وی کتے جا کے بعد چ کہیا بھئی آہ کم کر دے۔ گل کہندی کہ میں کیہڑا پچھوں کوئی ہور کم کردی رہی آں، یعنی کہ ایہہ بزنس آ، ایتھوں ای کمائی اے ساری۔ کمائی دا ایتھے تے ڈاکٹر صاحب، ایتھوں کوئی شے جاندی اے، ایتھے آ کے رک جاندی اے۔ ایتھے کی اے؟ شیزا۔ اللہ دی قسم اے، جگہ چیک کر لواں، کسے نے روٹی لے کے نہیں آؤنا۔ نہیں، یقین تے شہباز گل نوں پچھ لا۔ نہیں، کتھوں شے جاندی، کتھوں؟ ایتھوں درد۔ ایہہ جتھوں جاندی آ نا، ایتھے ای اوورلاک کراؤ۔ ایتھوں درد شروع ہوندی، ایتھے آ کے ٹھہردی۔ کتھے، کتھے ہوندی اے؟ ایتھے، ایتھے۔ آ میں واپس کرنا اے۔ ڈاکٹر صاحب، آہ جگہ تے۔ آہ جدوں لاؤ نا تے میرا نال لا لیو۔ میرا جدوں دا ڈرامہ شروع ہویا، میرا اوداں ای پیا وا۔ تے توں اپنا تاں لاؤنا ای آ، نال میرا وی لا دے۔ ڈاکٹر، لا دے، ڈاکٹر، لا دے۔ سالیا، میری اپنی بھین ڈگنی، تیرے نال نال۔ اے لا، میرا نال، تیرے تے ہتھ لبڑے ای آ۔ ہاں۔ ڈاکٹر، جلدی کرنا۔ تسیں فیر نال لا لو میرا۔ میں مر گیا، ڈاکٹر لا لا، نال لا لا۔ میرا لا لا نال۔ ایہدا نال لا لے، میرا نالوں ای لا دے۔ ایہہ او فلک شیخ۔ ساہ لوو۔ ڈاکٹر، ڈاکٹر، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ہور ساہ لوو۔ ایہہ سالا ایہہ ارلے ہتھ نال گرم کرن ڈیا۔ اے ہور نا، میں ای تصور کردا میں تھلے آں۔ جیویں دا تیرا منہ اے نا، اوویں دے سارے کو سودے نیں۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر آہ بیماری اے تینوں۔ بھائی ڈاکٹر صاحب، کڑی نے تہاڈی ڈگری جعلی کرتی اے۔ لیاؤ ذرا چیک کریے۔ چیک کر لو مینوں چھیتی۔ ہاں جی۔ پانی کنے پہلے پا دتا اُتے۔ پانی۔ پانی دی کوئی۔ تسیں ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ ہاں جی، ہاں۔ پاؤ، فیر اُتے پاؤ۔ جی، پلیز۔ آ جاؤ۔ ایہہ کنے دناں توں تکلیف اے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہانوں ٹیکا لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکا تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکا تہاڈے لگ جانا، ٹیکا۔ ٹیکا دھیان نال لائیں، دھیان نال ذرا ٹیکا۔ ایہہ لولو کریم دا ٹیکا اے۔ اوئے ڈاکٹر اوئے، ایہہ لاؤنا وا کہ بھرنا وا؟ پڑھاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ نکا چھوٹا وا۔ کیوں؟ چھوٹا۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکا لگنا وا، مینوں دسو۔ اوئے یار، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ جی ڈاکٹر۔ تھلے ڈاکٹر، تھوڑا تھوڑا تھلے۔ ٹیکا پرانی موریں چ نہیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ ہاں، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ اب ریلیکس ہو کے بالکل تسیں سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ کی گل، درد کتھے ہوندی اے، ایہہ جگہ تے؟ نہیں، نہیں، ڈاکٹر، تھوڑا تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر؟ اوتھے نہیں جانا۔ نہیں، توں سچی مچی کھڑک جھاڑدا پیا، ڈرامہ کر نا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑے دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکا لاؤن لگا، ٹیکا۔